اللہ اکبر۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام۔ کی حال چال آ؟ ٹھیک، شکر۔ رکو، مینوں لیاؤ۔ کی گل؟ کی ہویا، سویرے سویرے نکے موڑن لگ پئے تسی؟ او پتر، پٹھیاں نوں پانی لانا اے، میں کہیا چلو۔ تے جدوں اسی مر مر جائیے، مر مک جائیے، اودوں کہی ہتھ چ آؤنی آ تہاڈے؟ ساڈے ہوندیاں نہیں ہوندا ایہہ۔ او پتر، ایہہ نہیں کرنا، ٹھیک اے نا؟ جتنی دیر تک بندہ کم کردا رہے نا، اونی دیر تک تندرست رہندا۔ ساری زندگی کیتا ای آ، تہانوں دیکھ کے ای تے سانوں آیا وا ایہہ سب کچھ۔ پتر، جدوں بندہ بہہ جاندا نا، ہاں جی، اودوں ہڈ حرام ہو جاندی، میں تینوں دس دیاں۔ نہیں، چنگا نہیں لگ رہیا تے اودھرلی سائیڈ تے زیادہ ڈونگ پاؤندے پئے آ۔ میں تینوں دسن ڈیا نا، مینوں پتہ اے پتر۔ اچھا جی۔ توں اپنا کم کر، مینوں اپنا کرن دے۔ نہیں، ہن آہ دیکھو نا، تسی بوٹاں تے وی مٹی پا دتی، تہانوں نہیں آؤندا، اوراں لیاؤ۔ او پراں ہو جا توں، آؤندا نہیں، ساری زندگی ایہی کم کیتا۔ پتہ چودھری صاحب، پر بڈھے ہو گئے۔ کل جمیا۔ ہن رات نوں تہاڈے ہڈاں چ ایتھے پیڑ اٹھ پؤ گی، فیر کی کروں؟ کتھے؟ میں ایدھروں مار کے تیرا کوئی بھن دینا تینوں۔ ایدھروں ماریو، اودھروں سٹ لگدی آ۔ پراں ہو جا۔ چل چل پتر، جا کے مٹر شٹر بوریاں چک کے لیا۔ چلو جی، میں لیاؤنا۔ ہاں۔ جے تھک گئے تے واج دے دیو مینوں۔ ہاں، او دوندی، گل سن۔ ہاں جی۔ آہ دوندی کدن دے کے گیا پیسے سانوں؟ دوندی پچھلی بانھ دے دے گیا سی، آہ جیہڑی پرسوں توں شروع ہوئی آ، اوہدے نہیں دتے اوہنے۔ نہیں نا دتے اوہنے؟ نہیں۔ پتر، اج آؤندا نا، ہاں جی، اوہنوں کہہ پیسے دے دے۔ ٹھیک ہو گیا، نہیں تے کی کہاں اوہنوں، دھمکی وی کی لاؤنی آ؟ نہیں نہیں، دھمکی شمکی نہیں لانی، پیار نال اوہنوں کہنا یار پیسے دے ہن، ٹھیک اے نا؟ پچھلے پیسے وی لیاندے نیں۔ پچھلے؟ ایرکاں منگل والے دن نا، ہاں، مجھ نویں لے آئیے منڈی چوں۔ ٹھیک آ، دوندی کول تے لے لاں گے تے خالہ سکینہ دے وی رہندے آ تناں بانھاں دے پیسے ہجے۔ کوئی گل نہیں، دے داں گے اوہنوں۔ اوہنے دینے آ سانوں۔ ہاں؟ اوہنے دینے سانوں۔ کنے پیسے نیں؟ تناں بانھاں دے۔ آہو، کنے بندے نیں؟ ایہہ بندا آ چودھری صاحب، ددھ نال چلا گیا 12 کلو تے اک پا۔ کوئی گل نہیں، من کو ہو جائے گا نا پتر، فیر پیسے لے لاں گے، اوہدا منڈا باہر ہوندا۔ ایہہ باہروں آئے گا نا، تے فیر پیسے لے لاں گے۔ چودھری صاحب، منڈا اندر ہووے تے سمجھ آؤندی آ، منڈا باہر ہووے تے پیسے کون ڈکدا؟ اوئے آ جان گے، آ جان گے، تینوں کہہ جو دتا۔ میں فیر اوہ بوریاں چک لاں؟ اوہ پچھے اوہ دیکھ لو، اوہ ہڈ حرامی کرن لگ پئے آ۔ آ چک، چک بوریاں ساریاں۔ چک کے لیا تے اوہ گڈی آؤندی، اوہدے وچ رکھا، ٹھیک اے نا؟ پیسے لینے اوہدے کولوں۔ ٹھیک اے۔ ہاں، ایہہ وی اگلے ہفتے توڑن والے ہو جانے نیں۔ پھلی تے پے گئی، لیکن ہالی تھوڑی جیہی گھٹ اے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام جی۔ او چودھری صاحب، کی آپے ای ہتھیں لگے او کرن، اینا عملہ رکھ کے وی؟ او عملہ کتھے کردا جے بٹ صاحب کم۔ کی حال جے ہور؟ اللہ دی رحمت، شکر اے، تسی سناؤ؟ ہاں جی، ٹھیک جے۔ ہور سب خیراں نیں؟ بڑی خیر جے، بڑی خیر جے۔ آ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ ایہہ دسو مینوں اپنا، مٹر بھرے گئے سارے؟ ہاں جی، ہاں جی، مٹر بھرے نیں، چونیاں لائیاں نیں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، مٹر بھر چھڈے جی۔ تے اپنا نا رکھاندے نہیں گڈی چ پئے ہن؟ رکھانے آں جی، آندی گڈی تے رکھا دینے آں۔ اچھا۔ ہاں۔ تے کنے کو تھیلے نے روز دیو گے سانوں؟ ویکھ لینے آں، اج کوئی میرے خیال 50 کو توڑے ہون گے۔ اچھا، اچھا، اچھا۔ ویکھو ریٹ تہاڈا ساڈا 2000 تھیلا ہویا اے۔ نہیں، ہن تے بٹ صاحب ودھ گیا ریٹ۔ او نہیں بھا جی، کی کردے او پئے؟ تے کل تے ساڈا ریٹ ہون ڈیا اے۔ ٹھیک اے کہ نہیں؟ 50 تھیلے نے 2000 نال صرف 1.5 لکھ روپیہ تہاڈا بندا اے۔ اوہ تہاڈے اکاؤنٹ میں پا دینا۔ نہیں نہیں بٹ صاحب، اکاؤنٹ کیہڑا جے، ساڈے ماڑے لوکاں کول اکاؤنٹ کتھے؟ کتے وی نہیں رکھیا بینک چ؟ نہیں جی نہیں۔ اچھا، تے مٹر جیہڑے لائے جی؟ اسیں تے کوئی بس چار پیسے اکٹھے ہون تے مجھ لے لئی دی، کوئی ڈنگر لے لے۔ صحیح اے۔ کوئی چیز لے لئی، ساڈے کول کتھے، پنڈ تھاں دے ماڑے بندے آں۔ چودھری، ہن اک گل ای، پچھلے سال جیہدے کول لئے سی نا مٹر میں، جی۔ اوہنے دھوکا بڑا کیتا سی۔ کی؟ اوہنے تے اک خالی دانے والے مٹر وی پا دتے وچ۔ پھلیاں پا دتیاں۔ پھلیاں پا دتیاں، توڑے اوہنے بھیڑے نکمے گھلے، بعد اوہ آہندا جی سانوں توڑے واپس کرو۔ ایہہ شرطاں جیہڑیاں نیں، پہلاں ساڈے نال گل کر لوے کھل کے۔ وجہ ایہہ وے کہ میں تے اپنے چونیاں نوں وی کہہ دتا، ہاں، کہ بھئی پھلی جیہڑی اے نا کچی، اوہ نہیں لانی۔ ہاں جی۔ ٹھیک اے نا، اسیں کوئی توڑے بھرن والی گل نہیں کرنی، اسیں ویچنے، لیکن دوجیاں نالوں ریٹ ودھ ہوئے گا چودھری صاحب۔ او چلو، جیہڑا کوئی 100-50 دی فرق اے، کڈھ لیندے آں، کیہڑی گل اے؟ نہیں نہیں، اوہدے نال نا جی بڑا فرق پے جاندا چودھری صاحب۔ نہیں نہیں، کم ویکھو ایمانداری نال توں کرن والا بندہ، تیری اگے وی بڑی ساکھ سنی اے۔ ہاں جی۔ اس واسطے تیرے، ویکھ کتھوں ٹر کے میں شہروں تیری پیلیاں جا کے بیٹھا۔ کیوں نہیں چودھری صاحب، ایہہ تہاڈا وڈا پن اے بٹ صاحب۔ نہیں نہیں، تہاڈی وی ویکھو نا، ناں اے، تہاڈی شہرت اے کہ بھئی زمیندار بڑا اچھا آدمی اے۔ تے تسی ایہناں نوں انج کرو، گناؤ، گنا کے دسو، فیر میں پیسے جیہڑے نیں منگوانا منڈے نوں کہہ کے۔ جی جی، اوہ پیسے منگوا لو تسی۔ میں کردا فون، آ جاندے نیں۔ پیسے دی کیہڑی گل اے، ایتھوں گھنٹے دے منڈا ایتھے۔ ہاں تے کوئی نہیں، ایتھوں توڑے چک کے گڈی چ ای رکھنے آ، کیہڑی گل اے؟ نہیں، رکھاؤ، رکھاؤ تسی۔ منہ شونہہ صحیح سویاں جے ایہناں دے منہ جیہڑا نا۔ ہاں جی۔ منہ جیہڑا صحیح بند کرایا جے ایہناں دے۔ منہ ایہناں دے بند ای نیں جی، تسی اپنا ذرا دھیان کرنا کہ آپ ویکھ لینا، میں کہیا اپنا جھاتی مار لینا۔ اچھا، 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 اچھا۔ ہاں۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ تے منڈی دے وچ تہانوں کنی دیر ہو گئی کم کردے؟ مینوں ہو گئے جی 25 سال۔ اودوں مٹر کی بھا ہن؟ پہلی واری جدوں تسی اوتھے لگے، اودوں توڑا کنے دا سی؟ اوہ 30-40 روپے دا توڑا سی۔ اچھا۔ بس۔ اودوں ای تسی کوئی توڑے لے کے رکھے ہوندے تے اج کم آؤنے سن۔ بڑی گل، بڑی سائنس لڑائی آ بھائی۔ تیرے وی ایویں لگدا دھپے چٹے ہو گئے نیں۔ چوہدری صاحب، میں صرف ایہہ سوچنا بٹ صاحب۔ کی؟ کہ یار زمیناں لوکی ویچدے نیں۔ ہاں۔ ایہہ ویچنی تے نئیں نا چاہیدی زمین۔ اوئے آہو، جیہڑے میری گل تیرے ورگے خاندانی لوک ہوندے نیں نا، ہاں۔ اوہ بھوئیں نئیں ویچدے اپنی کدی وی۔ ویچنی نئیں چاہیدی، بھوئیں ویچن والی گل ای نئیں ہوندی، ٹھیک اے نا جی؟ ہاں۔ ویکھو بندہ پٹھے کم نہ کرے۔ ہاں جی۔ تے کدی وی بھوئیں نہ وکے۔ نئیں وکدی، شاباش تیرے۔ اک پیلی نئیں جے وکدی۔ ہاں جی۔ بندہ ویکھو دھی بھین دا ویاہ کرے، ہاں۔ اپنی اوقات ویکھ کے، ہاں۔ اونے کو دا کردے آ، اونج دے رشتے دار ویکھ لے۔ بالکل انج ای۔ کوئی ضروری تے نئیں نا وڈوں کردے جے آ شادیاں ہالاں چ، ویاہواں چ جا کے، ہاں۔ اوتھے جا کے کڑی دا ویاہ کرنا جی، اوتھے جنج فلانے ہال چ جانی۔ او بھائی، جدوں تسی ایہو جیہے ہال ویکھو گے، فیر اپنا حال نئیں نا رہندا۔ ہائے ہائے ہائے، لکھ روپے دی توں گل کیتی۔ ہن مینوں اک گل دس۔ ہاں جی۔ اینی زندگی تیرا نئیں کدی دل کیتا کہ میں وی ترقی کراں، میں وی بلڈنگاں بناواں، پلازے بناواں؟ شکر الحمدللہ ترقی کیتی اے۔ زمین ساڈے وڈیاں دی تے بہت سی۔ اچھا۔ ہاں جی، ہاں جی، 200-200 کلہ پیلی سی اپنی۔ 200-200 کلے بندے دی؟ اوہ وجہ ایہہ وے کہ دادا جی کولوں نا تھوڑی جیہی مسٹیک ہو گئی سی۔ کی؟ اوہ غلطی اوہناں کولوں ایہہ ہوئی کہ آڑھتی نے نا اوتھے بلایا اوہناں نوں۔ ڈیرے تے؟ اپنی بیٹھک دے وچ۔ اوہ بیٹھک چ جا کے بٹھایا، اوتھے واہوا بندے اکٹھے ہو گئے۔ اوہ دادا جی نوں اوہناں وقتاں چ 5 لکھ روپیہ دے دتا۔ اوئے ہوئے ہوئے، 5 لکھ روپیہ؟ اوہناں کہیا جی جیہڑی وی فصل ہوئے گی تسی ساڈے کول سٹنی۔ پابند کر لیا؟ ہاں جی، پابند کر لیا۔ او واہ جی واہ۔ ویکھو، ایہہ تے اللہ دے کم نیں نا، زندگی بندے دی کنی لکھی، بڑی اچھی اوہدے نال، آڑھتی نال، اوہ کہوے پیسے ہور لے لو۔ اچھا۔ اوہ میں چھوٹا جیہا، میں اودوں ای ضدے پے گیا، میں کہیا نئیں، ہور نئیں پیسے لینے۔ اوہ فیر اک دن آڑھتی نا جی آ گیا ایتھے ساڈے کول پیلیاں چ، اللہ جنت نصیب کرے۔ آمین۔ ایتھے دادا جی بیٹھے نیں۔ اچھا۔ ایتھے جتھے میں بیٹھا، ایتھے ای میں بیٹھا۔ میں نکا جیہا سی ہالی، سکولوں آیا ای ہاں، کچی پکی چ پڑھدا سی۔ اوہ میں ایتھے بیٹھا تے آڑھتی آ تہاڈے والی جگہ تے بہہ گیا۔ اچھا، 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 اچھا۔ اوہ شریکاں دا نال بنّا لگدا سی۔ اچھا۔ تے اوہ شریکاں نے کہیا جی اوہ ساڈے بنّے تے آڑھتی کیوں بیٹھا؟ اوئے ہوئے ہوئے، فیر؟ فیر کی جی، بس اوہ اوہناں نے ماری کہی آڑھتی دا۔ ہوئے، آڑھتی دی دھون لاہ تی اوہناں نے۔ اوئے اللہ معاف کرے بس۔ یار، شریکاں نوں انج تے نئیں سی کرنا چاہیدا کہ بندہ ای مار تا سدھا۔ لیکن اوہ دادا جیاں دا نا، تہانوں دسیا نا، ضدی آدمی اے دادا جی۔ اوہناں دی ضد سی، اوہ کہندے نال دی پیلی سانوں دے دیو، آہ پیلیاں دے نال اک پیلی لگدی سی۔ ٹھیک اے۔ تے اوہناں نوں کہیا سی کہ اوہ سانوں دے دیو، تے اوہ نئیں دادا جی منے۔ اچھا، فیر؟ اوہ پیلی، مین پیلی، فصل چنگی چکدی سی۔ اچھا۔ ٹھیک اے جی، اوہ اوہناں دا شریکاں دا دھیان سی اوس پیلی تے۔ ہاں۔ کہندے پیلی دے بدلے پیلی لے لو یا فیر پیسے لے لو۔ اوہ دادے نے کہیا نئیں، دادا جی ضدی آدمی آ۔ اوہناں دی ضد توں میرا خیال اوہناں نے کوئی خاربازی رکھی سی۔ تے بس اوہدی تے آئی سی میرا خیال اے اوہ آڑھتی دی جیہڑی۔ یار، تہانوں چاہیدا سی، دادے نوں کہ لین دین کر لینا چاہیدا سی اوہناں نوں۔ او نئیں جی نئیں، مین پیلی سی، بالکل پے دے اتے پیلی لگدی، اوتھوں دی لنگھ کے اسی اپنیاں دوجیاں پیلیاں چ آؤندے ہاں ٹریکٹر دے اتے۔ ویکھو، اوہی اسی دے دیندے، ساڈا تے رستہ بند ہو گیا نا۔ اوئے، اللہ سبب کڈھدا یار۔ اوہ شریکاں نے رستے بند کرنے ہوندے نیں۔ اچھا۔ ٹیوب ویل توں جتھوں پانی نہ آوے، کھال دا پانی نہ اوتھے جاوے، ایہہ شریکاں دی بڑی ونڈ ہوندی اے۔ ایہہ جان کے کھال توڑ کے تے اپنے آہ معاملے دئی دے نیں نا، نہری پانی ہوندا ایتھے۔ تو ایہہ بڑی پرانی گل چلدی آن ڈئی جی۔ اوہ تہاڈے پنڈ والیاں دے رولے نیں، موگا کڈھ لو، راہ بند کر لو، پانی کھول لو، موضوع کر لو، پتہ نئیں کیہڑے کیہڑے سیاپیاں توں لوکی پئے رہندے آ۔ اوہ موگے توں یاد آیا، وڈا بھائی سی نا وڈا میرا۔ اچھا۔ اوہ وی موگے توں نا جی اوتھے بیٹھے تے پانی دی واری سی ساڈی۔ اچھا، اچھا۔ اوہ شریک کہندے جی اج وی سانوں لان دیو۔ وڈے بھائی نے اوہناں نوں سمجھایا، اوہناں نے پچھوں جا کے موگا بند کر دتا۔ ٹھیک اے۔ اوہ وڈے بھائی نوں چڑھیا غصہ۔ اچھا۔ اوہنے کہیا جی ایہہ کم تے نئیں ٹھیک ہونا۔ واری جو اوہدی سی۔ واری اوہ وڈے بھائی تے فیر اوہ ضدی اوہ دادے تے گیا سی۔ اوئے ہوئے ہوئے۔ اوہنے کی کیتا جی، اوہنے جا کے نا اوہناں توں موگا کھول دتا اوتھے۔ بھائی نے؟ اوہ جدوں موگا کھول دتا، پانی آنا شروع ہو گیا۔ ٹھیک اے۔ اوہ پنڈ اوہناں نوں پتہ لگا۔ اچھا، شریکاں نوں؟ اوہ شریکاں نوں پتہ لگا۔ اچھا۔ کہ ایہناں نے انج کرن ڈئے نیں، ہاں۔ ہاں، ہاں۔ اودھروں اوہ جیہڑا مریا سی آڑھتی، ہاں۔ اوہدا منڈا آیا سی۔ اوئے ہوئے، فیر؟ اوہ آئے نیں تے کال تے بیٹھے آں اس طرح ای۔ اچھا۔ تے اوہ بیٹھے ہن تے اوہ بس اوہ منڈا اوہناں دا آ کے کہندا کہ یار کوئی پیسہ دھیلا، تھانے پیسے دینے آ، لڑائی جیہی ہو پئی ماڑی موٹی۔ ٹھیک اے۔ تھانے پیسے دئی دے نیں نا فیر کوئی یار کوئی پرچہ پُرچہ نہ ہووے۔ اوہ آڑھتیے کولوں چک کے فیر دے دتا۔ اچھا۔ اوہ منڈا وچارا آ کے بیٹھا ای ہالی۔ اوہ کہندا، توں بہہ تے میں آؤنا۔ ہاں جی۔ اوہ منڈا اٹھ کے نا، نال دی فصل سی اوہناں دی۔ اچھا۔ اوہ ویکھن ٹر گیا، کنک پکی سی۔ ٹھیک اے۔ اوہ اوہناں دی کنک چ ٹر گیا، اوہنے کہیا، یار ایہہ وی کنک مینوں، اوہ جدوں آیا نا وڈا بھائی، تے اوہ کہندا، ایہہ کنک تہاڈی اے؟ ہاں۔ کہندا، یار باہر آ جا ایتھوں۔ اونی دیر نوں اوہ آ گئے ہن۔ اوہ آڑھتی وی اوہناں نے اوتھے مار چھڈیا کنک۔ اوہ وی مارتا؟ ہاں جی، ہاں جی۔ تہاڈی خیر ہو گئی۔ اس توں بعد تے فیر نا جی کوئی پیسے نہیں سی سانوں دیندا۔ ایدھروں آؤندے سی بندے؟ ہاں جی۔ بندے ایدھروں آؤندے سی؟ آؤندے آ، سامنے ڈیرا نہیں جی، اوہ سامنے ڈیرا جیہڑا۔ ایہہ اوہناں دا جی۔ اچھا۔ تو مثلاً اک پیلی دے بنے تے مریا آڑھتی، اک پیلی دے وچ جی۔ شریک نیں نا جی، دادے دی طرح اوہ وی ضدی نیں۔ اک خون۔ خون اک اے نا جی۔ اک خون ای۔ ہاں جی۔ بس میں سوچن ڈیا کہ وقت آن لگیا، ٹائم نہیں لگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لیندے پیسے؟ ہاں جی، ہاں جی۔ گن لینے پورے؟ لو بھائی جان، گن لو، لکھ روپیہ پورا۔ اچھا جی۔ پنج ویہیاں جی۔ پورے ہو گئے جی۔ او لکھ اے، یہیاں یہیاں کی اے؟ او پترا، پنڈ دے لوک نیں، پنج ویہیاں 100، مطلب لکھ روپیہ پورا ہو گیا اے۔ اچھا۔ ہاں، پنج ویہیاں جی، بڑی مہربانی۔ پتر، توں نکل جا جلدی، ہاں۔ جا، جا۔ جا، جا توں جا، خیر ہو جائے۔ جلدی ذرا نکل جی، کوئی وی بلائے نا تے پچھے نہیں مڑنا۔ بھاجی، مینوں اک گل دی سمجھ نہیں آئی۔ جی۔ پیسے تساں گن کے تے منڈے نوں بڑی جلدی ٹور چھڈیا جے۔ ہاں۔ تے مینوں ایہہ دسو، واقعہ ہویا کتھے سی؟ آہ جیہڑے بنے تے تسی بیٹھے نیں، ہاں۔ اسے بنے تے بیٹھا سی آڑھتی۔ کی ہویا، کی ہویا؟ کجھ نہیں ہویا۔ ایہہ کم جیہڑا نا مٹراں دا تہاڈا، کی ہوئی؟ اوہ تے بس بہانہ لبھدے نیں جی کوئی نہ کوئی، ٹھیک اے نا جی۔ تے دوسرا جیہڑا بندہ مریا سی آڑھتی؟ جیہڑا دوجا بندہ مریا سی نا۔ ہاں جی، ہاں جی۔ اوہ ایہہ جتھے آ کے کھلوتے نیں، آہو۔ ایہہ ساڈی پیلی اے، ایتھے ای کھلوتا سی اوہ۔ ایہہ تہاڈا سارا ملبہ آڑھتیاں تے ڈگدا اے؟ نہیں، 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 اوہ ویکھو جی، اوہ اوہناں دی عادت ہو گئی، ہن بندہ کی کہوے۔ او میری گل سن۔ اوہ صبح نا مینوں ایہہ پیسے میرے واپس۔ ہاں جی؟ پیسے واپس کر دے۔ میں نہیں سودا تیرے نال کرنا۔ او بٹ صاحب، ہن مٹر توڑ بیٹھے آں۔ میرا ویرا، گل سن لے۔ جیہڑا وی کیس مکیا نا، آڑھتی قتل دی مکیا۔ تے تیری مہربانی، میرے پیسے دے دے۔ تیری مہربانی۔ او یار، گل تے سنو۔ نہیں، میری گل سن لے۔ میری گل تے سنو نا۔ توں چاہنا ہن میرا نمبر لگے؟ نہیں، اوہ اڈیکن ڈئے ہن کہ ایہہ کدوں مٹر توڑن گے، کدوں کوئی آڑھتی آوے گا، ٹھیک اے نا؟ ویکھو، میں تہانوں بلان تے نہیں نا گیا۔ تے توں بھیڑیا مینوں ایہہ گل اوتھے دس۔ اپنے آپ آئے ہو نا تسی، ہے نا؟ آہو۔ اپنے آپ آئے ہو۔ ایہہ پتہ نہیں تہاڈی آئی جے فیر۔ نہیں، میری گل تے سنو۔ نہیں، نہیں، میری گل، بھائی جی، میری گل تے سنو۔ نہیں، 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 اوہ کوئی اگاں جان ڈیا۔ اس طرح نہ کرو، اس طرح فیر رولا پے جانا کہ خورے اوہناں نے کہنا کہ آ گیا بھئی، اوہی پھڑیا ای اے۔ ہاں۔ مینوں گڈی کول چھڈ آ، میری گڈی کول۔ اچھا۔ اوہ کھلوتی اے۔ اوہناں دا نا، ہاں۔ اللہ ولوں صبح بھتیجا پنجویں چ پڑھدا۔ ہاں۔ پتہ نہیں اوہناں نے سوہ رکھی۔ کاہدی؟ مینوں آ کے کہندا جی، آڑھتی نے کدوں آؤنا؟ ایدھر ای تے ہے، جدھر جان ڈئے او، ایدھر ای اے سامنا اوہناں دا ڈیرا۔ میری گل سن، مینوں نا ایتھوں کتوں غائب کر دے۔ یار، آہستہ بولو، پتہ نہیں فیر تہاڈی لکھی ای انج اے خورے۔ اوئے مینوں معاف کر، اوئے میں نہیں مرنا چاہندا۔ او بوہے دیاں چیتھاں جو ویکھن ڈئے نیں میرے۔ او میرے کول ہور پیسے لے لے۔ او گل تے سن لے۔ چودھری اکرم، یار۔ تیرے نبی دا واسطے، میرے کول پیسے لے لے ہور یار۔ نہیں، نہیں، پیسے میں کی کرنے نیں؟ اوہ ویکھو، اک پچھے موٹر سائیکل تے وی آؤندا ای پیا اک۔ مینوں آہندا رہی، مینوں گڈی کول نہ چھڈ کے آویں۔ نہیں، نہیں، اوہ گڈی کول چھڈ آنے آں تہانوں، لیکن اللہ تعالیٰ خیر کرے یار۔ او کتے نہ جائیں مینوں چھڈ کے۔ نہ، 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 ایتھوں نہ جائیں، تیری مہربانی۔ او یار نہیں، آہستہ بول فیر۔ مینوں ڈر پیا لگدا پیا، مینوں لتاں کمبن ڈئیاں۔ مٹر چگن لگ پو، مٹر چگن۔ اپنے تے جیویں چندے نیں، اونج چنی دے نیں۔ اوہ کیویں چندے؟ میں کیہڑا کدی چنے نیں مٹر؟ یار، توں جان کے ڈگدا پھرنا۔ اوہ میں لتاں، ساہ کوئی نہیں رہیا۔ اوہ رہنا وی نہیں، جے اوہناں دا دھیان پے گیا نا، رہنا وی نہیں۔ مٹر چگی جا۔ کھلا، پراں ہوئیں ذرا۔ چلو، مٹر چگی جا، چگی جا، چگی جا۔ چاچا صاحب۔ ہاں جی۔ اوہ پنڈوں فون آیا تہانوں کہ نہیں؟ کیہدا؟ اوہ کہندے پنڈ اعلان ہوندا پیا، آڑھتیا آ گیا وا۔ اوہنوں کیہنے دسیا؟ پتا نہیں، اوہ کہندے شریکاں دی پیلی چ پھردا پیا، پتا لگا کوئی؟ نہیں، نہیں، اس طرح گل سنو، بٹ صاحب، ارے آؤ، ارے آؤ بٹ صاحب۔ ایہہ چکو، اوہناں نوں ایہہ ہی پتا لگے کہ چونے لائے نیں اوہناں نے۔ ایہہ چکو، چکو، توڑا چکو، توڑا چکو۔ صحیح کہا ہے۔ ایہہ کون آ؟ توڑا چک کے لے جاؤ، لے جاؤ، لے جاؤ اوتھے۔ تسی دوبارہ وی سارے توڑے تسی آپ رکھنے، اوہناں نوں شک نہ پوے۔ اچھا۔ ایتھے ہی رکھ دیو، رکھ دیو، رکھ دیو ایتھے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، جلدی آؤ، جلدی۔ اوہ دوجا توڑا چکا یار ایہناں نوں جا کے۔ ایدھر آؤ۔ فٹافٹ، فٹافٹ، اپنے دھیان جاؤ، جاؤ، فٹافٹ جاؤ بٹ صاحب۔ پچھے نہیں مڑ کے ویکھنا۔ اوئے۔ دھیان نال، دھیان نال۔ اوہ تسی میرے شاباش۔ اوہ میں مٹر لینا میں۔ اوئے، اوہ چکا یار، اوہ، ہیلو، اوہ جیہڑا بند، آرام نال، آرام نال، آرام نال، میری گل سن۔ ٹھہر جا، ٹھہر جا۔ بٹ صاحب، اوہ کہاڑی لے کے پھرن ڈئے نیں اندر۔ بھا جی، میں آڑھتی کوئی نہیں۔ میں لکھ روپیہ وی چھڈیا۔ آہستہ بولو۔ میں چھڈیا لکھ روپیہ، میں نہیں یار، پوزیشن توں توں لگدا ہی نہیں کم آ۔ ارے آ، توڑا۔ اوہ نہیں، اوہ نہیں بھائی، کی کردے؟ گل تے سن۔ اوہ میں چھڈیا لکھ روپیہ۔ اوہ مار دین گے۔ اوہ نہیں، اوہ نہیں۔ اوہ آ گئی اگوں، آ گئی، ایدھر آ جا۔ اوہ سامنے پھرن ڈئے نیں، ایدھر آ۔ آئی آ، آئی آ، آڑھتیا۔ ایدھر آ۔ ارے آ نا یار، گل سن۔ اوہ میری گل سن لو۔ میں نہیں چاہندا کہ تیرا چاچا جنازہ وی نہیں چکیا جانا، بہت وزنی آ توں، اس توں کنے من لا گل نوں، آ چک، رکھا موڈھے تے رکھا۔ میں ایہو لے کے نکل جانا جی۔ اوئے آ موڈھے تے رکھا یار، جلدی آ۔ آ 50 دے توڑے نیں جیہڑے کوئی زیادہ نیں۔ ہاں۔ چھڈ دے، عینک شینک رہن دے۔ جدوں مار ہی چھڈنا اوہناں نے تے فیر عینک کتھے لانی؟ کی؟ رکھ کے آ، رکھ کے آ، جلدی آ۔ ایہہ بٹ صاحب کون؟ او میں نا آڑھتی آ، آڑھتی آ۔ اوئے اللہ دی قسم اے، میں آڑھتیا نہیں جی۔ چاچا ہولی بول، ایداں دی گل تے کوئی بندے جلدی کر، جلدی۔ سپیڈ لا، سپیڈ۔ چک، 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 چک۔ صحیح طرح ہتھ پائیں چاچا، آڑھتیاں والا۔ چک۔ دھیان، دھیان۔ ایتکی ایدھروں دی چل جا، ساہ زیادہ چڑھو۔ جان دے اوئے، جان دے۔ تے اک جگہ تے رکھن دے، گڈی آندی اے تے وچ رکھ۔ او چل، چل، چل۔ آ میں رکھ آؤنا واں۔ توں پاگل اے؟ تیرا تے اوہناں نوں پتا اے کہ ایتھے کم کردا۔ کئی مہینے تے۔ ہاں جی؟ کئی مہینے تے۔ نہیں، نہیں۔ او کئی مہینے کوئی ایتھے پئے۔ پھڑ لا، کوئی نہیں، میں ایتھے ہے نا۔ آ پھڑ چاچا۔ چاچا، چاچا۔ دھیان نال، دھیان نال، دھیان نال۔ چاچا، چل۔ چل۔ او چھڈ نا۔ اوئے جان دے اوئے۔ چاچا، لت تیری وجن لگی سی ہنے میرے۔ ایہہ سارے بورے ایہدے کول چکاؤنے آ۔ تے میں پتی بڑا اوپر۔ آ، او بٹ جلدی آ۔ آ جا، بٹ۔ چل، چل یار، چل۔ ایدھر آ چاچا، آ جا ایدھر۔ ہیلو، اٹھ جا۔ نہیں، نہیں، چھورے ہنے۔ او چل چھڈ دے، فیر اوہدی آئی ہونی اے، چھڈ دے۔ فیر اوس پیلی چ آئی ویکھن والے او۔ نہیں، نہیں، اوہناں نے مارنا ہی اے، اوہ ایس چ ہوئے یا اوس چ ہوئے، سانوں کی۔ چل، جدوں مر جوگا، میں رکھ دوں گا اودھرلی پیلی چ۔ اٹھ جا، میں کہن ڈیا بٹ۔ بٹ، اوہناں مار دینے۔ بٹ۔ ہاں؟ چاچا، توں اتوں وی نہیں صحیح لگدا پیا۔ اٹھ تاں۔ بٹ، اٹھ جا یار۔ دھیان کر۔ ایہہ بوری چک چلیے۔ بوری چک لے۔ اوئے رکھ ایہدے۔ رکھ، رکھ۔ رکھ سر تے رکھ۔ بٹ they سر تے رکھ دے۔ رکھ دے، رکھ دے۔ او میری گل سن۔ 30 کلو دی بوری، مر گیا توں اونج ہی اکا ہی۔ میں کیہڑا آڑھتی آں جی، میرے کول نہیں چکی جاندی۔ چھیتی کر۔ میں آڑھتی آں؟ میری بس ہو گئی جی بھائی۔ او میرا خیال کارتوس بھرن ڈئے نیں اوہدے وچ۔ گل سن۔ چاچا، بہہ جا، بہہ جا، بہہ جا۔ بہہ جا، ساہ لے۔ او ایدھر آ یار۔ او ساہ لے۔ گل تے سن نا، رکھ۔ او میری گل سن۔ او ایدھر تے آؤ۔ ہاں۔ بھائی جان، ہاں، ہاں۔ ایہہ بار بار مرن نالوں نا، آہستہ بول یار۔ میں نا، مینوں اوہی مار دین اوہ چنگا جے۔ کی ہویا کی؟ کجھ وی نہیں ہویا۔ بار بار مرن ڈیا جیہڑا۔ مار تے اوہناں نے دینا ہی آ، آخری بوری آ، ایہہ تے رکھو۔ او مار دین یار۔ او یار، ایہہ چک لا بوری۔ او نہیں او بھائی، جتھے میرا لکھ مریا، جتھے میرے مٹر مرن ڈئے نیں، اوتھے میں وی مر جاواں گا۔ چلو۔ او ویکھ لو، سامنے بوہے چ کھلوتا۔ چاچا، او توں چک۔ نہیں، او میرے کول نہیں اے۔ میرے توں پراں رہ فیر۔ اچھا، ٹھیک اے۔ میرے توں پراں رہ، میں نہیں مرنا چاہندا۔ پراں ہو جا، بٹ۔ چل صاحب، ٹر پو ایہنوں۔ بٹ، نس جا، ہن توں نس جا اودھر نس جا، جے نہیں چکنا، بورا چک، بورا۔ کدھر نساں، کدھر؟ اوئے بورا تے چک۔ میں نا نہیں چکنا۔ نہیں، اوہناں کیہڑا ویکھنا، اک اکھ اے، دو اکھاں نیں، تن اکھاں نیں، اوہناں نے بندہ مارنا ہوندا سوہنیا۔ بندہ مارنا ہوندا نیں، بندہ وی آڑھتی ماردے نیں۔ کیہڑا کہندا میں آڑھتی آں۔ اللہ دی قسم میں کوئی آڑھتی نہیں جے، میں نہیں جے ایتھے رہنا۔ تہاڈے ایہہ پیسے تہاڈے نہیں؟ نہیں، نہیں، میرے نہیں ہے پیسے۔ عینک نہیں لیجانی؟ نہیں، میری کوئی شے نہیں ہے۔ تے اوہ گڈی؟ اوہ تے تہاڈی گڈی وی تہاڈی۔ چلو ٹھیک ہے۔ مٹر فیر اک بوری میں لے جاواں گا۔ چھڈ دے پتو، اوتھے رکھ توں، دوجے آڑھتی نوں چکاندے آں کہ پھڑ، ایہنوں جان کے۔ ایہہ جیہڑے شہریے ہوندے نا، ساڈے پینڈوآں بندیاں نوں سمجھدے نیں بھولا۔ بھولا۔ ٹھیک ہے کہ نہیں؟ لیکن ایہناں نوں نہیں پتا کہ ایہہ چلاکی کرن آیا۔ اچھا جی۔ ہاں، مینوں ایہنے اک دو واری پیسے دے کے ویہار بنانا سی، اگوں ایہنے مال لینا سی۔ ایہہ اگوں آڑھت چکدے نیں، اوتھوں دکان تے کرائے تے ایہناں لئی ہوندی۔ آڑھت چکدے نویں نویں آڑھتیے جیہڑے ہوندے۔ ہاں، ہاں۔ اوتھوں پیسے لوکاں دے کھا پی کے تے اوتھوں آڑھت چک کے نس جاندے۔ میں وی خبراں چ دیکھیا سی۔ چل ایہہ چک۔ تے نالے آ جا، اوتھے تینوں میں دسنا، گڈی چ رکھانے آں۔ چوہدری صاحب، ویسے واقعی مریا سی آڑھتیا ایتھے کہ نہیں؟ اوہ نہیں، اوہ کوئی ایسی گل نہیں، میں تینوں گل سنان ڈیا۔